تقين الصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه وآل بيته وذريته وحبه وخباه ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب يا رب العالمين آقا مصطفى أحمد مجتبى حضور پر نور شافع يوم النشور ختم رسول دانا سبل شفیع المذنبین رحمت للعالمین نور مجسم حبیب لبیب سرور کائنات فخر موجودات آقا مصطفی احمد مجتبی محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے واللیل والیا سونیا سونیا زلفن دے صدقے یاسین والے سونے دان مبارکن دے صدقے ودہا والے چہرے انور مبارک دے صدقے علم نشرح والے سینہ اقدس مبارک دے صدقے یا اللہ اون آنکھاں دے صدقے جن آنکھاں نے اللہ تیرا دیدار بے حجاب بے حساب بے شمار بار کیتا ہوئے یا اللہ اپنے پیارے حبیب دی زبان مبارک دے صدقے جو کن کہندی اے فیقون اپنے پیارے حبیب دی اون انگلیاں دے صدقے جنہ دی لاج رکھنے واسے چند دے دو ٹکڑے کیتے گئے یا اللہ ملک صاحب نو جنت و فردوس نصیب کرے یا اللہ پاسماندگان نو صبر جمیل عطا فرمائے یا اللہ پاسماندگان نو صبر جمیل عطا فرمائے یا اللہ اس خاندان نو ور غما تکلیفہ مشکلات سی بچاوے یا اللہ ملک طارق صاحب دے اپنا فضل تے کرم فرماوے یا اللہ ملک طارق صاحب دے اپنا فضل تے کرم فرماوے یا اللہ ایمان دے نال تے ثواباں دے نال تے حضور دی محبت دے نال تے حضور دی عشق دے نال یا اللہ زندگی عطا فرماوے تے بچیاں دے بھی اپنا فضل تے کرم فرمائے حاضرین مجلس تے اپنا فضل تے کرم فرماوے جنہاں دے دل دے یا اللہ جو جہد مراداں تو پوری فرماوے یا اللہ تو کریم احد صمد بے نیاز بادشاہ اپنی بے نیازی دے صدقے یا اللہ اس مکین مکان تے رہنے والے تے اس علاقے تے ساڈے سارے پشاور تے ساڈے سارے پاکستان تے اپنا فضل تے کرم فرما تے پاکستان نو امن دا گہوارا بنا یا اللہ پاکستان نو امن دا گہوارا فرما یا اللہ امن دا گہوارا فرما یا اللہ تمام عالم اسلام نو یا اللہ اپنے امن و امان دے رکھے تے ترقی عطا فرمائے ربنا آتنا فی الدنیا حسنتا و فی الاخرۃ حسنتا و قنا عذاب